بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سپیکر چلا دے۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ واللو خلیل نو حکم ہویا، میرے واسطے جلدی اسار کعبہ، لے جانا تو فوج فرشتیاں دی، کر دے جلدی نال تیار کعبہ، ایسی لگن نل کری تیار کعبہ، کہ تیرے کم دا ہووے شاہکار کعبہ، تے جو بھی منگے گا دیواں گا یار تینوں، جڑے دن تو کیتا تیار کعبہ، عرض کیتی خلیلن یا مولا، تو تے بے پرواہ صدا بنائے، تو تے رہنا نہیں کعبے دا کی مطلب، کادے لئی تعمیر کراوڑائے، حکم ہویا عیسیٰ تو بعد ایتھے، میرے خاص محبوب نے آوڑائے، تانے دیوڑ گے جدوں بے دین اسنو، اس ایدے والمکھ پر تاوڑائے، کاریگر خلیل نگران اللہ، اسماعیل جدا مزدور ہے سی، ہندی جامدی سی جیوے دیوار اوپر، باپ بیٹے دی تباہ مسرور ہے سی، عرض کیتی خلیلن یا مولا، میرے اتے کرم ضرور کر دیں، جس نبی دا تو ہے ذکر کیتا، میری جد وچوں او دا ظہور کر دیں۔ ہر قسم دے حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، سید ولد آدم،
پاک بازاں دے امام سدرۃ المنتہا دے مہمان سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے. اور ڈبے دا منہ نا تھوڑا جا ادھر کر دے، اور ڈبے دا منہ تھوڑا جا ادھر کر کے تھوڑی جی آواز کھول دے، بس ٹھیک ہے. باقی دوستوں، بزرگوں، بھائیوں، اللہ رب العزت دا بے حد شکر ہے جس مالک دی عطا کردہ توفیق نل او دے گھر دے اندر خطبہ جمعہ دی ادائیگی واسطے بر وقت جمع ہوئے ہیں. دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اپنے گھر دے اندر جمع ہونا قبول و منظور فرمائے. اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جد الانبیاء خلیل اللہ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دے چند ایک پہلو ذکر کرن دا ارادہ ہے. دعا فرماؤ اللہ تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر قرآن پاک اندر تقریباً 69 مقامات تے آیا، جنہ وچوں 15 مقام صرف سورۃ البقرہ دے اندر نے، جنہ جگہ تے اللہ نے اپنے خلیل سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا. بس ٹھیک ہے. آگے پارہ نمبر 13 دے اندر اللہ نے سیدنا ابراہیم علیہ السلام دے نام تے پوری ایک سورت دا نزول فرمایا. سیدنا ابراہیم علیہ السلام دا ذاتی نام ابراہیم ہے. ابراہیم دا معنی بزرگی والا. سیدنا ابراہیم علیہ السلام دے والد محترم دا نام مؤرخین نے تاریخ دے اندر تارخ بیان کیتا ہے، لیکن قرآن پاک اندر اللہ رب العزت نے سیدنا ابراہیم علیہ السلام دے والد دا نام آزر بیان کیتا ہے. تو اس واسطے اسیں جو اللہ نے قرآن پاک اندر ابراہیم علیہ السلام دے والد دا نام بیان کیتا ہے انہوں راجے قرار دیاں گے، اور اس واسطے یہی تسلیم کریں گے کہ سیدنا ابراہیم علیہ السلام دے والد دا نام آزر ہے. ذاتی نام تو علاوہ اللہ رب العالمین نے سیدنا ابراہیم علیہ السلام نو کچھ صفاتی نام بھی عطا فرمائے، اور انہاں دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا. سیدنا ابراہیم علیہ السلام دے چند ایک صفاتی نام بھی نے. سب تو پہلے نمبر تے سیدنا ابراہیم علیہ السلام دا صفاتی نام حنیف ہے. حنیف دا معنی ہوتا ہے یک طرفہ. ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا. سیدنا ابراہیم علیہ السلام دا دوسرا صفاتی نام خلیل ہے. خلیل دا معنی جگری دوست، گہرا دوست. اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا. سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام صدیق ہے. صدیق دا معنی ہوتا ہے جڑا کردار دا بھی سچا ہوئے اور گفتار دا بھی سچا ہوئے. وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام وفا ہے. وفا دا مطلب ہوتا ہے وفاداری کرنے والا. وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى. سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام شاکر ہے. شاکر دا معنی اللہ رب العالمین دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا. اللہ فرماندے نے شاکر لِأَنْعُمِهِ اجْتَبَاهُ وَهَدَاهُ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام حلیم ہے. حلیم دا معنی بردبار، تحمل مزاج
اور سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام اواہ ہے۔ اواہ دا معنی ہوندا ہے نرم دل، نرم گوشے والا۔ سیدنا ابراہیم علیہ السلام دا ایک صفاتی نام منیب ہے۔ منیب دا معنی ہوندا ہے اللہ وال رجوع کرنے والا۔ یہ تینوں صفاتی نام اللہ نے ایک آیت اندر بیان کیتے، فرمایا ان ابراہیم لحلیم اواہ منیب۔ اے سیدنا ابراہیم علیہ السلام دے چند ایک صفاتی نام نے۔ اور سیدنا ابراہیم علیہ السلام اس قدر اللہ رب العزت نال وفاداری کی تھی کہ اللہ نے جس وقت جس جگہ تے جویں بھی آزمایا، سیدنا ابراہیم علیہ السلام نے وفاداری کر کے دکھائی۔ ہر معاملے اندر، ہر رشتے اندر اللہ نے آزما کے ویکھیا۔ سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے خلیل نے نا ایک وقت ایسا بھی آیا کہ اللہ اور خلیل اللہ دی دوستی دے درمیان باپ آ گیا، تو سیدنا ابراہیم علیہ السلام نے باپ دی پرواہ کیتے بغیر اپنے مالک نال وفاداری کیتی، جنہ لائیاں انہاں توڑ نبھائیاں۔ پھر ایک وقت ایسا بھی آیا کہ اللہ اور خلیل اللہ دی دوستی دے درمیان قوم آ گئی، قبیلے والے آ گئے، تو سیدنا ابراہیم علیہ السلام نے کسی دی پرواہ کیتے بغیر اپنے خالق و مالک نال وفاداری دی مثال قائم کی تھی۔ پھر ایک وقت ایسا بھی آیا کہ اللہ اور خلیل اللہ دی دوستی دے درمیان بادشاہ وقت نمرود آ گیا، تو سیدنا ابراہیم علیہ السلام نے بادشاہ دی پرواہ کیتے بغیر نہ ڈر ہو کے بے باک ہو کے اپنے مالک دنل وفاداری کی تھی۔ حضرات ذی وقار ایک وقت ایسا بھی آیا کہ سیدنا ابراہیم علیہ السلام اللہ اور خلیل اللہ دے درمیان بیوی تے بچہ آ گئے۔ اللہ رب العالمین نے آزمایا تو بیوی بچے نو بیابان جنگل اندر چھوڑیا، مالک نل وفاداری کی تھی۔ ایک وقت ایسا بھی آیا اللہ اور خلیل اللہ دے درمیان بیٹا آ گیا، تو اللہ رب العالمین دے حکم تے خواب بھی سچ کر دکھایا، بیٹے دے گردن تے چھری چلا کے مالکاں دے نل وفاداری کی تھی۔ جدوں ہر موڑ تے ہر موقع تے وفاداری کی تھی، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اللہ فرماندے نے میں اپنے نبی ابراہیم نو جدوں آزمایا، جویں آزمایا میرا نبی کامیاب نکلے آئے۔ پھر اللہ نے اپنے نبی نو کئی ایک اعزازات نال نوازیا، کئی ایک اعزازات نال نوازیا، کئی ایک شانہ نال نوازیا۔ اپنے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، فرمایا میرے نبی ہے جڑا صحن بیت اللہ اندر مقام ابراہیم ہے، انہوں نماز دی جگہ بنا لو۔ حضرات ذی وقار حاجی عمرہ کرن والا جدوں 7 چکر طواف دلا لین تو بعد مقام ابراہیم تے آ کے 2 رکعت نفل ادا نہیں کرے گا، عمرہ مکمل نہیں ہوندا۔ اے کیا ہے؟ سیدنا ابراہیم علیہ السلام دا مقام ہے۔ فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، اللہ فرماندے نے تواڈے واسطے اے امت محمدیہ واسطے سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت بھی نمونہ ہے۔ حالانکہ اسی نبی پاک دی امت ہاں، اسی امت محمدیہ، ابراہیم علیہ السلام کنے ہزار سال پہلے گزر چکے نے حضرات ذی وقار، لیکن اللہ نے اپنے یار نال پیار ہے، اللہ نے اپنے خلیل نال محبت ایڈی گوڑی ہے کہ اللہ رب العالمین نے اپنے خلیل دی زندگی نو بھی ساڈے واسطے نمونہ بنا چھوڑیا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، یاد رکھو سیدنا ابراہیم علیہ السلام تو بعد اللہ دی زمین تے جننے بھی نبی تے جننے بھی رسول آئے نے سارے ابراہیم پیغمبر دی نسل وچوں آئے نے۔ آپ تو بعد جننے بھی نبی آئے، جننے بھی رسول آئے، سارے آپ دی نسل وچوں آئے۔ ایسے ہی واسطے آپ نو جد الانبیاء یا ابو الانبیاء کیا جاندہ ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ نے 2 بیٹے عطا فرمائے، ایک دا نام اسحاق ہے، ایک دا نام اسماعیل ہے علیہ السلام۔ سیدنا اسحاق دے بیٹے، سیدنا اسحاق خود نبی، انہاں دے بیٹے سیدنا یعقوب نبی، یعقوب دے بیٹے یوسف نبی،
پھر انہاں دیاں اولاداں اگے بنی اسرائیل انہاں اندر کئی ایک نبی آئے پھر سیدنا اسماعیل علیہ السلام اے حضرت ابراہیم علیہ السلام دے دوسرے بیٹے نے اے خود بھی نبی نے انہاں وچوں اگے بچے پیدا ہوئے انہاں وچوں اگے بچے پیدا ہوئے نسل در نسل چل دے رہے اولاداں اگے آندیاں رہیاں ایک ویلا آیا اللہ نے اپنے خلیل ابراہیم دی نسل وچوں آمنہ دا لال محمد پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم اے مقام سیدنا ابراہیم علیہ السلام دا اے اعزاز نے سیدنا ابراہیم علیہ السلام دے تو میں اج ارادہ کیتا کہ میں اج دے خطبہ جمعہ دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت جو ملنے والے چند ایک اسباق دا ذکر کراں کہ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت وچوں سانو کڑے کڑے سبق حاصل ہوندے نے اسیں ایکو سبق سال بعد قربانی والا یاد کیتا ہے کہ سال بعد جانور ذبح کر لو گوشت آپ بھی کھا لو تے رشتہ داراں نو کھوا لو سیرت ابراہیمی دا حق ادا ہو گیا نہ حضرت ابراہیم دے عقیدے دا پتہ نہ حضرت ابراہیم علیہ السلام دے منہج دا پتہ نہ سیدنا ابراہیم علیہ السلام دی استقامت دا علم انہاں دی سیرت دا علم کوئی نہیں سال بعد قربانی کر کے گوشت کھا کے سمجھنے کہ حق ادا کر لیا نہیں میرے محترم بھائی ذرا مطالعہ کرو سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دا کہ اللہ نو انہاں نال پیار کنا ہے اللہ نو انہاں نال محبت کنی ہے دیکھو نا ایک گل بڑے پیار والی میں سنانا چاہنا سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے ایڈے لاڈلے نبی نے کہ ایک دن اللہ نال ایک پیار دی گل کیتی محبت دی گل کیتی کہ یا اللہ اس مسئلے تے مینوں پریکٹیکل کرا دے اے مسئلہ سمجھان واسطے اللہ مینوں ایک تجربہ کرا دے اللہ نے فطرت دے سارے اصول توڑ کے اپنی قدرت نو غالب کر کے اپنے نبی دے دل دی تسلی واسطے پریکٹیکل کرا چھڑیا ہے اللہ دا قرآن بیان کر دے توجہ کرنا ذرا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سانو ساریاں نو سن کے سمجھ کے او دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے الہ العالمین نے رب العالمین نے ارحم الراحمین نے احکم الحاکمین نے اعلان فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قال اولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم سیدنا ابراہیم علیہ السلام اللہ دا لاڈلا نبی اللہ دا پیارا نبی رب دا وفادار نبی ایک دن محبت اندر آئے تے عرض کر دینے اللہ مینوں وخانا تو مردیاں تو زندہ کیویں کر لینا ہے اللہ تو مردیاں تو زندے کیویں کرنا ہے مینوں وخا ذرا اللہ مشاہدہ کراں ذرا پریکٹیکل کرانا مینوں اللہ میں تجربہ کرنا چاہنا اپنی آنکھاں دے سامنے ویکھنا چاہنا تو مردے کیویں زندہ کر لینا ہے مالک کائنات نے فرمایا اولم تؤمن ابراہیم کیا تیرا اس گل تے ایمان نہیں کہ میں مردے زندہ کرم تے قادر ہاں فرمایا قال بلا ولکن لیطمئن قلبی فرمایا اللہ کیوں نہیں ایمان تے ہے یقین تے ہے عقیدہ تے میرا پکا ہے لیکن میں اپنے دل دی تسلی واسطے مشاہدہ کرنا چاہنا اپنے دل نو اطمینان دینا چاہنا اپنے ایمان اندر اضافہ کرنا چاہنا فرمایا چل میرے پیغمبر تو ساڈی نہیں کدی موڑی اسی تیری قدم موڑن لگے ہاں ذرا تینوں مشاہدہ کرا دینے حضرت ابراہیم پیغمبر نو اللہ نے فرمایا فخذ اربعۃ من الطیر فرمایا میرے نبی 4 پرندے لے لو مفسرین نے مختلف نام بیان کیتے ہیں نا پرندیاں دے حضرت تیزی وقار بعض مفسرین فرماندے نے ایک مرغا لے لیا ابراہیم پیغمبر نے ایک مور لے لیا ایک کبا لے
لے لیا تے چوتھا کبوتر لے لیا 4 پرندے لے لے اللہ سونیا ہن کی کرنا ہے اللہ فرماندے نے نہ چاراں نو ذبح کر لے انہاں دا گوشت بنا لے انہاں دیاں بوٹیاں بنا لے انہاں دا قیمہ بنا لے انہاں دیاں بوٹیاں بنا کے قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے فرمایا انہاں دیاں بوٹیاں پہاڑاں دیاں چوٹیاں تے بکھیر کے رکھ دے رکھ دتیاں ابراہیم پیغمبر نے فرمایا اللہ جو تو آکھیا میں کر چھوڑیا پرندے بھی لے لے ذبح بھی کر لے بوٹیاں قیمے بنا کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دتیاں نے ہن کی کرنا ہے فرمایا ابراہیم ہن پرا ہٹ کے انہاں 4 پرندیاں نو آواز مار اللہ تے قیمے بن گئے نے او تے بوٹیاں بن گئیاں نے انہاں وچ خون نہیں رہا انہاں دا وجود ختم ہو گیا اللہ سونے سا ختم ہو گیا نے او تے مردہ ہو گیا نے بوٹیاں ہو گئیاں نے قیمہ ہو گیا ہے فرمایا یہی وکھانا چاہنے میرے ابراہیم پرا ہٹ کے آواز مارنا تیرا کم میں انہاں پرندیاں نو زندہ کر کے اڑا کے تیرے کول لے کے آنا میں رب کائنات دا کام میں تسلی کرائی اپنے نبی دی دل نو اطمینان دیوایا اپنے پیغمبر دے فرمایا اے تے دسنا چاہنے زندہ تو مردہ تو زندہ کرم تے اسی قادراں یخرج الحی من المیت و یخرج المیت من الحی میرے نبی زندہ تو مردہ کریے تے اسی کریے مردہ تو زندہ کر دئیے تے اسی کر دئیے نا اللہ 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 یہی دعوت ساری زندگی دیتی ابراہیم پیغمبر نے عقیدہ توحید دے دعوت ساری زندگی دیتی ابراہیم پیغمبر نے لوکاں نو آکھیا کہ لوکوں در بدر سر جھکانا ٹھیک نہیں ہر در تے جانا ٹھیک نہیں در تے جانا ٹھیک نہیں در ایک کوئی پیارا ہے جویں سر ایک چنگا لگدا ہے بولو در وی ایک کے چنگا لگدا ہے یہی پیغام دین دے رہا ساری زندگی کہ ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا بڑھ جا محمدی تو رکھ دل وچ پیار آقا دا ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا غیرام دے در تے جا جا اے وے نصر جھکا تو حاجت روا خدا نو بس من لے ایک الہ تو غیرام دے در تے جا جا اے وے نصر جھکا تو حاجت روا خدا نو بس من لے ایک الہ تو اے فرمان پیارا لوگو رب ذوالجلال داتا دا ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا گل بڑی پیار والے حضرت ابراہیم پیغمبر جس قوم اندر آئے کوئی سورج دی پوجا کردہ ہے کوئی چند دی پوجا کردہ ہے کوئی ستارے دی پوجا کردہ ہے فرمایا میری قوم دے لوگو چند نو پوجنا چھڑ دیو سورج نو پوجنا چھڑ دیو ستارے نو پوجنا چھڑ دیو انو پوجو جڑا انہاں نو لے کے بھی آ رہے ہیں تے انہاں نو لے کے بھی جا رہے ہیں تے روشنی بھی دے رہے ہیں او دی پہچان کرو کہ اپنے آکیا کہ اپنی قوم نو جن نے پھل باغ بوٹ چنتے سورج بڑائے پیارے راتانو وچ ہنیرے جگمگ نے کر دے تارے جن نے پھل باغ بوٹ چنتے سورج بنائے پیارے راتانو وچ گھنیرے جگمگ نے کر دے تارے چل دا نظام پیارا ہے بے مثال داتا دا ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا مارا تے مارا کھا کے
مدنی دا یار بولے انگارے آپ پہ کے ایمان ذرا نہ ڈولے مارا تے مارا کھا کے مدنی دا یار بولے انگارے آپ پہ کے ایمان ذرا نہ ڈولے جنت دے وچ بھی پھر دائے حبشی بلال آقا دا ایک اور رب دا در ہے پیارا پروردگار داتا دا توجہ کرنا ذرا سیدنا ابراہیم علیہ السلام سب تو پہلے عقیدہ توحید دی دعوت اپنے گھروں شروع کیتے اپنے باپ تو شروع کیتے اپنے ابے تو شروع کیتے سیدنا ابراہیم علیہ السلام دا والد صرف بت پرستی کردا ہی نہیں بلکہ خود بت بنادا ہے بت تراشدا ہے خود بت بنادا ہے ساری قوم نو بتاں دی پوجا تے لایا صرف آپ ہی بت نہیں پوجدا بلکہ بت بنادا ہے بت تراشدا ہے تو سیدنا ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ میرا ابا تے بت پرستی تے لگیا ہے ایک دن اپنے ابے نو سامنے بٹھایا سامنے بیٹھ گئے بڑے محبت نال تے بڑے ادب نال عرض کیتی ہیں باپ کافر ہے تے پتر رب دا خلیل ہے اے تقسیمہ مالک کائنات دیاں سامنے بیٹھ کے پھر بھی ادب نال آکھیا اذ قال لأبیہ یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا فرمایا ابا جی انہاں سامنے کیوں جھک دے ہو جڑیاں تواڈیاں پکاراں سن دے کوئی نہیں ابا جی تسی ترلے پائی جاؤ ویکھ دے کوئی نہیں تسی انہاں سامنے جبینہ رگڑی جاؤ تے ویکھ دے کوئی نہیں تسی للاں دتی جاؤ کوکا ماری جاؤ سن دے بھی کوئی نہیں ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنکا شیئا ابا جی ہو توانو فائدہ دے ہی نہیں سکتے ہو تواڈے کم آ ہی نہیں سکتے انہاں توانو کی فائدہ دینا ہے ابا جی یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا فرمایا ابا انہاں شیطاناں دی پوجا نہ کریا کر انہاں شیطاناں دے مگر نہ لگیا کر انہاں دی پوجا نہ کریا کر جدوں ابے نے سنیا کہ جنہ معبوداں نو میں پوجنا انہاں نو ابراہیم شیطان کہندا پیا ہے ہائے ہائے باپ گرم ہو گیا توحید دی دعوت جتھے بھی دیو مشرک گرم ہوے گا پاویں پیو ہی کیوں نہ ہوے ایتھوں یہ بھی پتہ لگ گیا توحید دی دعوت جتھے بھی دیو جنوں بھی دیو پاویں ابا ہی کیوں نہ ہویا جے او دے اندر شرک دی بیماری ہوئی تے اونوں اگ ضرور لگے گی حضرات محترم توحید ایک نور ہے جیڑیاں اکھاں دے وچ شرک دا ہنیرا وڑیا ہوے اونوں اے نور نظر نہیں آوندا توحید ایک خوشبو ہے جے دے نک اندر شرک دی بدبو وڑی ہوے اونوں اس خوشبو دا پھر پتہ نہیں لگدا سیدنا ابراہیم فرماندے نے ابا جیاں شیطاناں دے مگر نہ لگیا کراں پر ابا کہن لگا مگر کے دے لگا پتر پھر مگر کے دے لگا فرمایا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا فرمایا ابا میرے کول او علم آیا جڑا تیرے کول آیا ہی کوئی نہیں ابا میرے کول علم آیا جڑا تیرے کول کوئی نہیں میرے کول علم نبوت آیا او تیرے کول تے ہے کوئی نہیں میرے کول توحید دا علم آیا تیرے کول تے ہے کوئی نہیں فتبعنی ابا اینا مگر نہ لگ بلکہ میرے مگر لگ اینا پچھے نہ لگ بلکہ میرے پچھے لگ اینا دی پوجا نہ کر بلکہ او دی کر جدی میں کرانا چاہنا وا جدی میں پوجا پیا کرنا وا ابا کہن لگا اچھا انہیں چھڑ دے وا تے تیرے مگر لگ جاواں فرمایا ابا میں تیرا خیر خواہاں میرے مگر لگ اہدک صراطا سویا میں تینوں سیدھے رستے تے لے کے جاواں گا ابا سندا رہیا ادو ابراہیم علیہ السلام دا توحید دے موضوع تے خطاب مکمل ہویا ادو ابراہیم علیہ السلام خاموش ہوئے ابا گرم ہویا تے بڑے روب نال کہن لگا ابراہیم سن لے لا لم تنتہی لارجمنک واہجرنی ملیا اگر تو میرے معبوداں دی توہین کرن تو باز نہ آیا اگر تو مینوں ایک اللہ دیاں گلاں سنان تو باز نہ آیا اگر تو مینوں دعوت توحید دین تو باز نہ آیا تے میں کی کراں گا لا
لَأَرْجُمَنَّكَ دو گلاں کیتیاں ابے نے منڈی مدرسے والوں توجہ میرے وال دو گلاں کیتیاں ابے نے کہن لگا لَأَرْجُمَنَّكَ میں تینوں مار مار کے پتھر ختم کر دیاں گا ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا دوجی گل کیڑی کیتے وَحْجُرْنِي مَلِيًّا اگر تو میرے معبوداں دے توہین کردا رہا میں تینوں تکے مار کے گھروں وی کٹ دیاں گا یا تے پتھر مار مار کے ختم کر دیاں گا یا تکے مار کے گھروں کٹ دیواں گا تینوں وطن چوں کٹ دیواں گا میں تینوں گھروں آک کر دیواں گا جائیداد وچوں لا تعلق کر دیواں گا حضرت ابراہیم پیغمبر نے فرمایا ابا تو جو کرنا ہے کر جو تیرے دل اندر آندا ہے کر پر ساڈیاں وفاداریاں مالک دے نال نے ساڈیاں یاریاں پروردگار دے نال نے فرمایا ابا تو دو گلاں کیتیاں تے دو ہی میں کراں گا ابے نے دو گلاں کیتیاں لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا جواب اندر ابراہیم پیغمبر نے بھی دو گلاں کیتیاں قال سلام علیک قال سلام علیک سأستغفر لك ربی انه کان بی حفیا فرمایا ابا تو پتھر مار میں تینوں سلام کراں ابا تو جڈا وڈا پتھر چوک کے میرے سر اندر مارے میں تینوں وڈا وڈا سلام کراں سلام علیکہ تو پتھر مار میں سلام آکاں ابا تو پتھر مار میں سلام آکاں وَحْجُرْنِي مَلِيًّا ابا کہندا وَحْجُرْنِي مَلِيًّا فرمایا تو کروں کٹ سأستغفر لك میں تیرے واسطے رب کو بخشش منگا تو کروں تکا مار میں رب کو تیرے واسطے معافیاں منگا میں رب کو تیرے واسطے مغفرت منگا حضرات محترم پتا چلیا ابا کافر بھی ہوئے ابا بت پرست بھی ہوئے ابے سامنے ہاتھ نہیں چکنا چاہیے دا ابے سامنے زبان نہیں کھولنی چاہیے دے حضرات محترم ہاتھ نہ اٹھے تیرا تیرے باپ دے سامنے زبان نہ کھلے تیری تیرے باپ دے سامنے میں کہنا او ہاتھ وڈ کے سٹ دینا چاہیے دا ہے جڑا باپ دے گریبان تک پہنچ جائے او ہاتھ تیزاب سٹ کے ساڑ دینا چاہیے دا ہے جس ہاتھ نال ابے دے چہرے تے تھپڑ جو لگ جائے میں کیا کرنا وا او زبان وڈ کے کتیاں اگے پانجنی چاہیے جڑی زبان باپ نال بدتمیزی تے اتر آئے جڑی زبان چوں ماں نوں گالی جائے ایسی زبان گدی اندر رہنی نہیں چاہیے فرمایا ابا تو پتھر مار میں سلام آکھاں تو کرو کڈ میں بخشش منگا تیرے واسطے سأستغفر لك ربی انه کان بی حفیا فرمایا ابا تیرے ورگے لکھاں ابے اول تیرے ورگیاں لکھاں محبتاں اول فرمایا ابا ساریاں محبتاں میرے رب دے محبت تو قربان نے ساڑیاں وفاداریاں مالک دے نال نے مینوں کی پتا تیرا ابا میں کی جانا تیری محبت نو میری محبت تیرا بنا لے میں کی سمجھا تیرے پیار نو میرا پیار تے مالکاں دے نال ہے اج محبت کیتی ابراہیم پیغمبر نے دو گلاں سمجھ آئیاں پہلی گل تے سمجھ آئے عقیدہ توحید دی دعوت بندے نو اپنے گھروں شروع کرنی چاہیے ہے دعوت توحید ابراہیم نے اپنے گھروں شروع کیتی ہے دوجی گل ابا کافر بھی ہوے تے ابے نال بدتمیزی نہیں کری دے ابا بت پرست بھی ہوئے تے باپ نال بد کلامی دی اجازت کوئی نہیں باپ نال بد زبانی دی اجازت کوئی نہیں حالانکہ باپ در جڑا کافر ہے بت پرست ہے تے پتر کول کنے تمغے نے پتر خلیل اللہ بھی ہے پتر رب دا نبی بھی ہے رب دا پیارا بھی ہے جد الانبیاء بھی ہے پتر دا شان ویکھ تے باپ ویکھ کی ہے لیکن حضرت ابراہیم پیغمبر نے زبان نہ کھولی باپ سامنے ہاتھ نہ چکے اپنے باپ اگے کائنات دے لوگاں نو صرف قربانی نہیں سکھائی ابے دا ادب بھی سکھایا میرے ابراہیم نے حضرت ابراہیم پیغمبر نے سال بعد بکرا تے دمبئی ذبح کرنا نہیں سکھایا بلکہ ابے دا ادب بھی سکھایا ابراہیم پیغمبر نے سونیا پھر ایک ویلا آیا ایک وقت آیا جے میں ابراہیم پیغمبر نے اپنے کافر باپ دا حیا کیتا ایک ویلا آیا حضرت ابراہیم پیغمبر دے پتر نے اپنے باپ ابراہیم دی من کے وقائے اپنے پتر نو سامنے بٹھا کے فرمایا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین
سیدنا ابراہیم علیہ السلام اپنے پتر نو سامنے بٹھایا. تفصیل اندر نہیں جاواں گا, مختصر اشارہ کر کے اگے نکل جاواں گا. حضرت ابراہیم پیغمبر نے پتر نو سامنے بٹھایا. میں دسنا چاہنا ابراہیم پیغمبر نے اپنے کافر باپ دا ادب کیتا تے ہن اسماعیل نے اپنے باپ ابراہیم دا کیویں ادب کیتا. اللہ جاندا ہے, سمجھیا کر کہ جویں تو اپنے باپ نال پیش آئے گا ایویں تیرا پتر تیرے نال پیش آئے گا. جس ٹوپے دینا ہے اس ٹوپے لینا ہے. دنیا مکافات عمل ہے. حضرت ابراہیم پیغمبر پتر نو سامنے بٹھا کے فرمایا, بیٹا میں خواب اندر ویکھیا ہے میں تیری گردن تے چھری پیا چلانا. 2022 دا پتر ہوندا اونے کہنا سی ابا میں بھی ویکھیا میں تیری گردن تے پیا چلانا ہے. ایویں گل ہے نا, ایتھے تے ایڈے فرما بردار نے, لیکن اوتھے کی ہویا, فرمایا پتر میں خواب اندر ویکھیا میں تیری گردن تے چھری پیا چلانا. خون منگ لیا باپ نے بیٹے کولوں. سمجھ گل کو چھوٹی گل نہیں چننا, اور میرے پیارے بھائی کوئی چھوٹی گل نہیں, میرے چنوں کوئی چھوٹی گل نہیں. اللہ جاندا بہت بڑی بات ہے. حضرت ابراہیم پیغمبر نے اپنے بیٹے دا خون منگیا, جان منگی, اپنے بچے دی جان منگے. اللہ جاندا ہے ایتھے باپ پتر کولوں دوائی واسطے 10 روپے منگ لوے تے بیٹے دا پتہ نہیں رنگ چہرے دا بدل جاندا ہے, باپ تو اکھاں پھیر جاندا ہے. باپ جُتی کپڑے لئی پیسے منگ لوے تے پتر 100 گل سناندا ہے. ادھر جُتی کپڑا نہیں, ادھر دوائی نہیں. ایک باپ اپ دے بیٹے کولوں جان پیا منگدا ہے, اپ دے پتر دا خون پیا منگدا ہے. فرمایا یا باتفال ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین. فرمایا ابا جو رب نے خواب اندر تینوں وکھایا ہے, جو اللہ نے تینوں حکم دیتا ہے انہوں پورا کر وکھانا تیرا کام میں, صبر کرنا تیرے پتر اسماعیل دا کام میں. پیاں کہ نہیں مول. حضرت ابراہیم پیغمبر آپ دے کافر باپ اگے نہ بولے تے اسماعیل پھر اپنے باپ اگے کدوں بولن لگا. جڑا اپنے اگر تو چاہنا ہے تیرا پتر تیرا فرما بردار بنے تو آپ دے ابے دا فرما بردار بن جا. اگر تو چاہنا ہے تیرا پتر تیرے نال بد زبانی بد کلامی نہ کرے پھر ضروری ہے کہ تم ہی اپنے ابے اگے زبان بند رکھیا کر, اپنے ابے اگے خاموش رہیا کر. توجہ کرنا, غور کرنا ذرا. امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کر دے. توجہ کر دے جانا. اجو ابے دی جس وقت ازمائش ختم ہوئی, ابے دی محبت نو چھڑیاں باہر آئے, اگے قوم آ گئی, اگے قوم آ گئی. تے حضرت ابراہیم پیغمبر ابے نو میں سب تو پہلے دعوت توحید, تے ہن قوم نو میں سب تو پہلے دعوت کیڑی توحید. سب تو پہلے توحید, سب تو پہلے توحید. تے جتھے بھی توحید سنائی ہے ایک وری اوتھے کام بڑا گرم ہویا ہے. اللہ جاندا ہے شرک دے ایواناں اندر جا کے توحید سنانی بڑی اوکھی ہے. مشرکاں نو ایک وری اگ تے بڑی لگدی ہے, مشرکاں نو ایک وری تپ تے بڑی چڑھدی ہے. حضرت ابراہیم پیغمبر نے ساری زندگی رب واسطے گزاری ہے, اللہ واسطے نہ ڈر ہو کے ہر جگہ رب دی توحید دا نعرہ ماریا ہے. یہی دسیا کائنات دے لوگاں نو کہ حاجت رواں بھی صرف اللہ ہے, مشکل کشا بھی صرف اللہ ہے, داتا بھی صرف اللہ ہے, لجپال بھی صرف اللہ ہے, دستگیر بھی صرف اللہ ہے, علی کل شیء قدیر بھی اللہ ہے. فرمایا کائنات دے لوگوں سجدہ صرف رب واسطے, رکوع صرف رب واسطے, جھکنا صرف رب واسطے, نظر و نیاز اللہ واسطے, منت منوتی اللہ واسطے, چڑھاوا چڑھانا اللہ واسطے, بکرا چھترا ذبح کرنا تے اللہ واسطے, گاں دا ذبیحہ اللہ واسطے. فرمایا کائنات دے لوگوں جو بھی ذبح کرنا اللہ دے نام تے, دودھ دی سبیل اللہ واسطے, پانی دی سبیل اللہ واسطے, ککڑ دینا تے اللہ واسطے, سر جھکایا بھی رب واسطے جائے گا, سر کٹایا بھی رب واسطے جائے گا. جدا کھاندے ہو اودا گایا کرو, بے وفائی نہ کریا کرو. جڑا پوری کائنات نو کھلاندا پیا پلاندا پیا ہے او دے گیت گایا کر. تو ویکھدا نہیں تینوں کیویں پیا کھلاندا ہے, کیویں پیا پہنچاندا ہے. اڈدیاں پرندیاں نو باز کھاندے جے, اڈدیاں پرندیاں نو باز کھاندے جے, او کیڑے تے پتنگے چوچے چگی جاندے جے, چوہے کئی نکل کھڈوں دوڑ لاندے جے, چوہے کئی نکل کھڈوں دوڑ لاندے جے, پر بلی بھی یہ وچ بیٹھی گھاتے اس دی, کوئی جتھے ہووے اوتھے خوراک اس دی.
کوئی جتھے ہووے اوتھے ہی خوراک اس دی اللہ اللہ بڑی پیاری گل ہے مچھی دی نہیں جب ویکھو پیٹ رجدا سپ دے نہیں پیر ویکھو جاندا بھجدا اوئے مچھر دے نہیں دند ویکھو چک وڈدا مچھر دے نہیں دند ویکھو چک وڈدا اے قدرت کمال پاک ذات اس دی کوئی جتھے ہووے اوتھے ہی خوراک اس دی انسان تے حیوان اودا کھا کے پل دے ہوا وچ اڈ دے زمین تے چل دے لکھاں مخلوق پانی وچ وس دے بنا ہتھاں پیراں مچھی تیز نس دے اوئے کچھو ڈڈو کے کڑے بھی نہری وس دے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو باہر دنگ رہن اکلاں ہاتھی رچ بندر آوارا ویکھ لو کہ وے ہوندا انہاں دا گزارا ویکھ لو ایک غور وی سن لے مثال سونیا دسا رب تعالی دا کمال سونیا لکڑاں چ گھن تے سیونک پل دے لکڑاں چ گھن تے سیونک پل دے کیڑی ذات اوتھے دانا پانی گھل دے ہاں کیڑی ذات اوتھے دانا پانی گھل دے سبحان تیری قدرت کالا تتر بولدا غفلت والے بندے تیری کنڈ کھولدا اوے لمڑا تے سیا کوئی نہیں پایا کوٹھیاں او بھی کھاندے یاروں نے ترج روٹیاں ابے کو نکلے قوم دے سامنے آئے اپنی قوم دے سامنے آئے تے ساری قوم بتاں دی پوجا تے لگی ہوئی ہے ساری قوم بتاں دی پوجا تے لگی پتھر دا بت بنایا ہویا ہے انہاں جناب لکڑ دا بت بنایا ہویا ہے مٹی دے بت بنا کے رکھے ہوئے نے حضرت ابراہیم پیغمبر ویکھدے تے بڑے پریشان ہو جاندے کہ میری قوم بتاں دی پوجا تے لگی ہوئی ہے اپنی قوم نو سمجھایا پر قوم نہ سمجھے اپنی قوم نو درس دتا پر قوم نے نہ مننے ایک دن فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلَّوْا مُدْبِرِينَ حضرت ابراہیم پیغمبر فرماندے نے میری قوم دے لوگو جدن میں نو موقع لب گیا تو آڈے خداواں نال میں دو ہاتھ ضرور کرانگا جدن میں نو موقع لب گیا تو آڈے رباں نال میں نبڑ لوانگا گل بڑی محبت نہ سنن والی یار توجہ کردا رہا ایک دن حضرت ابراہیم پیغمبر دی ساری قوم انہاں دا میلہ لگیا کردا اپنے میلے اندر گئی ساری قوم میلے اندر گئی ہے حضرت ابراہیم پیغمبر نو بھی کہن لگے نال چلو فرمایا فقال انی سقیم میں بیمار ہاں میں نہیں جاواں گا میں تواڈے نال نہیں جا سکدا قوم ساری میلے تے ٹر گئے حضرت ابراہیم پیغمبر نے ارادہ بنا لیا کہ آج کچھ کرنا ضرور ہے آج انہاں دے بتاں نال نبڑ لواں گے حضرت ابراہیم پیغمبر ایک وڈا سارا کلہاڑا لیا تے انہاں دے رب واڑے داخل ہو گئے انہاں دے بت خانے اندر داخل ہو گئے توجہ توجہ میرے وال داخل ہوندیاں نال کی ویکھیا ہے انہاں بتاں دے سامنے کھیر پئی ہوئی ہے حلوے تے جلوے پے ہوئے نے شرینی پئی ہوئی ہے انہاں دے سامنے بوندی بدانا پیا ہویا ہے جا کے ویکھیا انہاں دے سامنے طرح طرح دیاں ڈشاں پئیاں بتاں دے سامنے مشرک دی کڈی عقل ماری ہوئی ہے یار ہے بتاں دے سامنے ساریاں کھان والیاں شاواں مٹھیاں مٹھیاں سوادی رکھیاں تے حضرت ابراہیم پیغمبر گئے تے جا کے فرمان لگے الا تاکلون اور تواڈے سامنے کھیراں پئیاں حلوے پے شرینیاں پئیاں تے کھاندے کیوں نہیں او کھا سکدے سن بولو جے پئی ہوندے تواڈے سامنے کچھ ہے لبنی سی ہر ہو آندے نے نہیں گڈے پکے نے ہیں ویکھو توجہ کرے آجے انہاں سامنے سارا کچھ پیا فرمایا الا تاکلون کھاندے کیوں نہیں اگوں کوئی جواب نہ جواب کی آنا سی او تے بت سن انہاں کی بولنا سی جواب کوئی نہ آیا جدوں کوئی جواب نہ آیا فرمایا مالکم لا تنطقون اوے تسی کھاندے بھی نہیں جے تسی بولدے بھی نہیں جے اگوں جواب دیندے بھی کوئی نہیں جے پھر کوئی نہ بولیا کوئی آواز نہ آئی پھر ٹنگ لیاں باواں حضرت ابراہیم پیغمبر نے
پڑھ کے بسم اللہ لے کے اللہ دا نام ایک وڈیوں لگ پے رکھ کے ماریا کلہاڑا اللہ دا قرآن 17واں پارا سورۃ الانبیاء اندر لکھیا ہے فجعلہم جزازا الا کبیرا لہم حضرت ابراہیم پیغمبر ایک وڈیوں لگ پے کسے بت دا بازو توڑ دیتا کسے بت نو اکھوں کانا کر دیتا کسے بت دا کان وڈ دیتا کسے بت دیاں لتاں وڈ دیتیاں ٹکڑے ٹکڑے کر دیتے انہاں دو جناب توڑ دیتا وڈ دیتا تے پن دیتا تے جڑا سب تو وڈا بت سی نا انہاں دا جڑا سارے خداواں دا سردار سے او دے موڈے اتے انج کر کے کلہاڑا ٹنگیا او دے موڈے اتے انج کر کے کلہاڑا رکھیا تے چپ کر کے بت خانے چوں باہر آ گئے جدوں قوم میلے تو واپس آئے کہن لگے یار گھر بعد اندر جاواں گے پہلوں اپنے خداواں کولوں تبرک لئی جائیے پہلوں جاندے جاندے سلام ہی کیتے جائیے جاندے جاندے رب واڑے چوں ہوئی جائیے جدوں بت خانے گئے تے ویکھ کے حیران ہو گئے نے ساڈے خداواں دا حال کی بنیا پیا ہے جڑا تیاں دین والا ہے اکھوں انا ہویا پیا ہے جڑا پتر دین والا ہے لتوں لولا ہویا پیا ہے جڑا بارشاں پان والا لنگڑا ہویا پیا ہے جڑا بارشاں پان والا شفا دین والا اودا کان نہیں گئے بے لبدا ہی کوئی نہیں حضرت ابراہیم پیغمبر کارا کام کیتا تے اوتے چلے گئے سن اے قوم والے لوگ کھڑے ہو کے کہن لگے کام کنے کیتا ہے قالوا من فعل هذا بالہتنا ساڈے رباں دا حال کنے کر دیتا ہے ساڈے معبوداں دی حالت کنے کر دیتے ہیں سارے بیٹھ کے سوچن لگ پے اچانک بولے قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم کہنے لگے ایکوں جوان ہے جڑا یہ کام کر سکتا ہے تے او دا نام ابراہیم ہے اس جوان دا نام ابراہیم ہے کہنے لگے بلا لو ابراہیم نو حضرت ابراہیم پیغمبر نو پیغام گیا جی جلدی آ جاؤ حضرت ابراہیم پیغمبر بت خانے آ گئے جدوں آ کے ویکھیا تے سارے منہ ٹھلے کر کے کھڑے نے حضرت ابراہیم پیغمبر کول آئے تے کہنے لگے ابراہیم ساڈے خداواں دی حالت تو کیتی ہے ساڈے رباں دی حالت تو کیتی ہے انہاں دیاں لتاں باواں کیا تو توڑیاں نے حضرت ابراہیم پیغمبر نے کی فرمایا اللہ جاندا ہے جڑا کھرا مواحد ہوے او ڈریا نہیں کردا نہ کسے بت کولوں نہ کسے مورتی کولوں نہ کسے پتھر کولوں نہ کسے لکڑی کولوں نہ کسے ٹالی کولوں تے نہ کسے بیری کولوں اے مشرکی سارے ڈردے پھردے نے ایس ٹالی تو مسواک نہ توڑیا جے بابا لتاں پن دے گا اے بیری تو بیر نہ توڑیا جے بابا باواں توڑ دے گا چنگے سونے کام لئی بابے رکھے ہوئے جے ہیں توجہ کرنا ذرا تے حضرت ابراہیم نو کہندے نے کام تو کیتا ہے فرمایا قال بل فعلہ کبیرہم ھذا فسألوہم ان کانوا ینطقون حضرت ابراہیم فرماندے نے اج دے موڈے تے کواڑا پیا اینو کیوں نہیں دے پوچھ دے اے جڑا سب تو وڈا جڑا ساریاں نو مار کے ہن شریف بنیا بیٹھا ہے اے جے دے موڈے تے کلاڑا اینو پوچھ لو ہاں اے سب تو وڈا بیٹھا اینو پوچھ لو ہاں تے نیوی پا کے کہن لگے ابراہیم تو جاننا اے تے بول دے کوئی نہیں ابراہیم تو جاننا اے تے بول نہیں سکدے فرمایا کمڑیو میں تے جاننا وا تسی نہیں جان دے مینوں تے پتہ نہیں بول دے تہنوں نہیں پتہ کہ نہیں بول دے فرمایا اے قوم دے لوگو اے تے میں دسنا چاہنا وا جڑا اپنی لت نہ بچا سکے تانوں پتر کیا خاک دے گا جڑا اپنا آپ نہ بچا سکے تانوں بارشاں نے کٹا دینیاں نے جڑا اپنا دفاع ہی نہیں کر سکدا تانوں بیماری تو شفا نے کی دینی ہے حضرت ابراہیم پیغمبر نے جدوں اے گل کیتے سارے لاجواب ہو گئے سارے چپ ہو گئے تے مشرکاں دا اے بڑا پڑھانا طریقہ ہے جدوں لاجواب ہو جان جدوں جواب نہ آوے پھر لڑائی تے اتر آندے نے پھر سازش تے اتر آندے نے پھر جھگڑے تے اتر آندے نے کہن لگے قالو حرکو وانصروا آلہتکم ان کنتم فاعلین کہن لگے اگ لا کے ابراہیم نو وچ سٹ کے ساڑ دیو کہن لگے یار آپاں تے سزا دے نہیں سکدے سزا تے بادشاہ وقت دے گا فیصلہ آ گیا نمرود دی عدالت دے اندر فیصلہ آ گیا بادشاہ وقت دی عدالت دے اندر نمرود کول فیصلہ آ گیا نمرود نے حضرت ابراہیم پیغمبر نو بلا لیا گل سنن والے نمرود نے حضرت ابراہیم پیغمبر نو بلا لیا جڑا نمرود سی نا اے بھی ایڈا متکبر بادشاہ سی کہ اپنے آپ نو رب منواندا سی
کہندا سی میں رب ہاں جدوں حضرت ابراہیم پیغمبر سامنے آئے اللہ دا قرآن تیسرا پارا سورۃ البقرہ اندر آیا ہے اللہ رب العالمین دے پیغمبر ابراہیم نمرود دے سامنے آ گئے جدوں آ کے گل بات شروع ہوئی ہے اللہ دا قرآن بیان کر دے نمرود کہنے لگا میں بادشاہ ہاں حضرت ابراہیم پیغمبر نے فرمایا تو بادشاہ نہیں اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت ابراہیم فرماندے نے میرا رب تے ہووے جڑا زندہ بھی کر دے تے ماردا بھی ہے نمرود تو نہ زندہ کر سکدا ہے تے نہ مار سکنا ہے نمرود کہنے لگا قال ابراہیم نمرود کے کہنے لگا انا احیی و امیت ابراہیم میں زندہ بھی کر لینا تے میں مار بھی لینا فرمایا تو کیویں کرنا ہے بعض مفسرین فرماندے نے انہیں کی کیتا دو قیدی لے کے آندے ایک نو سزائے موت ہونی سی انہوں چھڑ دیتا کہنے لگا ویخا بندے دی موت ہون والے سی میں انہوں زندگی دے دیتے چھڑ دیتا ہے ایک بے گناہ بندے نو پھڑ کے پھائے لا دیتا کہنے لگا ویخا بندے نو میں مار دیتا ہے میں مار بھی سکنا میں زندہ بھی کر سکنا حضرت ابراہیم پیغمبر نے اگلا ایڈا وڈا بغدل سٹیا کہ نمرود دا منہ بند کر کے رکھ دیتا حضرت ابراہیم پیغمبر فرماندے نے نمرودا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فرمایا نمرود جڑا میرا رب ہے او سورج نو مشرق چو لے کے آندا ہے تے مغرب اندر غروب کردا ہے اگر تو واقعی رب ہے نا تے صبح سورج نو مغرب چو لے کے آ تے مشرق اندر ڈبو دے فَبُهِتَ الَّذِي كَفَرَ کافر دی بولتی بند ہو گئے ایتھے کافر دا منہ بند ہو گیا ایتھے پھر سارے جمع ہو کے مل کے کہنے لگے ابراہیم نو ساڑ دیو ابراہیم نو اگ لا کے جلا دیو حضرات محترم مفسرین فرماندے واقعہ مختصر حضرت ابراہیم پیغمبر واسطے پھر اگ جلان دے انتظام ہون لگ پے ایک بہت بڑی جگہ تے لکڑیاں اکٹھیاں کیتیاں گئیاں 15 یا 20 دن تک اس جگہ تے اگ جلائی گئے بڑی تیز اگ جلائی گئے انہاں دناں دے اندر اگر کوئی مشرک بیمار ہو جاندا او منت مندا اگر میں ٹھیک ہو جاواں تے میں اس اگ اندر اینیاں لکڑاں پاواں گا اینی دشمنی تے اس سازش اندر ابراہیم دا ابا بھی نال حضرت ابراہیم پیغمبر دا ابا بھی مخالف ہے مواحد اللہ جان دا ایک ہی ہوئے نا تے ہزاراں مشرکاں نو اگے لا لیندا ہے ابراہیم پیغمبر کلے وہ ساری قوم ابا انہاں دے نال دا لیکن ابراہیم پیغمبر گھبرائے کوئی نہیں کیونکہ ابراہیم دی یاری بڑی اونچی لگی ہوئی سی ابراہیم پیغمبر دا یارانہ بڑا اونچا سی سانو بھروسہ ہوندا ہے اسی ایم پی اے دے آسرے لڑائیاں لڑ لینے ہاں اسی ایم این اے دے آسرے لڑائیاں لڑ لینے ہاں اسی جنرل کرنل دی سفارش دے آسرے لڑائیاں لڑ لینے ہاں ابراہیم پیغمبر اپنے ابے نال ساری قوم نال وقت دے بادشاہ نال لڑائی لئی بیٹھے نے تے بھروسہ کے دا وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ ابراہیم پیغمبر دا تعلق بڑا مضبوط ہے ابراہیم پیغمبر دی سفارش بڑی مضبوط ہے توجہ کرنا ذرا 15 یا 20 دن تک اگ جلائے گئے لکڑیاں ڈالیاں گئیاں نے مفسرین فرماندے نے ایڈی تیز اگ ہے کئی میل تک اس اگ دا سیک تے تپش پئی جاندی ہے اگ دی حرارت نہیں ہے اگ دے اتوں اگر کوئی پرندہ بھی گزردا ہے تے سڑ کے اگ دے وچ گر جاندا ہے اتوں لنگ نہیں سکدا ایڈی خطرناک تے ایڈی زبردست اگ جلائی ہے پھر وقت آیا ابراہیم پیغمبر نو پکڑ کے لے کے آئے کہنے لگے ابراہیم اگ اندر چھلانگ مار فرمایا میں کیوں چھلانگ مارا اگ دے اندر کہنے لگے پھر اسی سٹنے فرمایا تسی سٹ لو انہوں نے ایک منجنیک بنائی منجنیک کئی بندے سمجھ دینے جی میں گوڑا سٹن والی کو مشین ہوندی ہے نا اس طرح دی انہوں نے ایک منجنیک بنائی اس دور دی ایک چیز سی او دا نام منجنیک سے اور منجنیک بنائی ایک جھولا ٹائپ منجنیک بنائی او دے وچ حضرت ابراہیم پیغمبر نو رکھیا جدوں ہولارا دے کے اگ اندر سٹاں لگ گئے نا ابراہیم پیغمبر اگ اندر جا رہا ہے چند لمحیاں دے بعد لگدا رب دا نبی اگ اندر جان والا ہے آسمان تے ہلچل مچ گئی ہے فرشتے کہندے نے اللہ کی بننے والا ہے تیرا خلیل اگ اندر پیا جاندا ہے اللہ تیرا یار اگ اندر پیا جاندا ہے جبریل آ گیا علیہ الصلوۃ والسلام آ کے کہندے نے نبی اللہ حکم دیو نا اگر تہاڈا ڈر ہوے میں پانی پا کے اگ بجھا دیواں اگر تہاڈا حکم ہوے میں طوفان چلا کے مٹی پا کے اگ بجھا دیواں اگر تہاڈا حکم ہوے اینی زمین چک کے جا کے سمندر اندر سٹ دیواں حکم کرو تا تبک زمین دا میں پنجا مار اٹھاواں اگ سنے نمرودی سارے تو کہتے کوئی نہیں تسی
چل دی رہے گل پھر ہے توجہ کرنا ذرا توجہ کرنا گل آخری حکم کرو تا طبق زمین دا میں پنجا مار اٹھاواں اگ سنے نمرودی سارے وچ سمندر پاواں اگ بڑی تا تین تین کو تک بڑیا چار چفیرا پر نہ خوف خیال نبی نو تن رسولہ تیرا ایک وال چخا کفارا والے ایک پاسے کافران آگ لائی ہے دوسری سائڈ تے ابراہیم پیغمبر دے سینے اندر محبت الہی دا چراغ روشن ہے ایک وال چخا کفارا والے پامبڑ بڑ کمچیندہ ہٹ جبریل ویکھ نظارہ ہٹ جبریل اج ویکھ نظارہ تے کیے رب کریم دا فرمایا جبریل ہٹ جا میرے یار نال گل ہے اگر یار جلا کے راضی میں جل کے راضی اگر یار مار کے راضی میں 100 وار مرا اگر رب جلاوے تے لاکھ وار جڑا جے میرا رب مارے تے لاکھ وار مرا اگر رب گراوے تے لاکھ وار گرا فرمایا ہٹ جبریل میں تینوں وچ نہیں پانا اج یار دی یار نال گل ہے اج یار نو یاری نبھان دے جبریل نو وچوں ہٹایا ڈائریکٹ پڑھیا حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم فرمایا جبریل وچوں ہٹ جا اج یار دی یار نال گل ہے اج یار جانے تے یار جانے اج میری یار نال گل ہے ادھر رب نو آواز مارے اللہ نے فرمایا جبریل جے میرا یار ڈائریکٹ ہو گیا ہے پھر اسی بھی ڈائریکٹ ہو جانے ہاں جے میرے یار نے تینوں وچ نہیں پایا اسی بھی تینوں وچ نہیں پاندے ساڈے یار نے سانو آکھیا اسی اگ نو کہہ دینے ہاں ساڈے یار ابراہیم نے کدی ساڈی نہیں موڑے اسی اودی نہیں موڑ دے اسی اگ نو کہہ دینے ہاں اگ ساڈی نہیں موڑے کلنا یا نار کونے بردن و سلاما بردن و سلاما بردن و سلاما بردن و سلاما علی ابراہیم آگ ٹھنڈی ہو جا اول حمد خدا دیتا ہے جو ملک ہر دا اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہر دا حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم اگ چو باہر آئے کئی دن تک ابراہیم پیغمبر اگ اندر رہے حضرات محترم مفسرین نے لکھا ہے جڑیاں رسیاں ابراہیم پیغمبر دے جسم نو بن کے اگ اندر سٹیا اور رسیاں جل گئیاں نام و نشان نہ رہا لیکن ابراہیم پیغمبر دا لون بھی نہ سڑیا اگ چو باہر آئے پوچھا گیا ابراہیم کنی تکلیف آئے کننا کا دکھ آیا فرمایا تکلیف نہ پوچھو دکھ نہ پوچھو اے پوچھو سکون کننا آیا اے پوچھو لطف کننا آیا فرمایا جدو ماں دودھ پلا کے سینے نہ لا کے پچھو تھپکی مار کے کہیں سی ابراہیم میں نو ٹھنڈ پہ گئی ہے فرمایا ماں دے کلیجے نال لگیاں وہ سکون نہیں آیا جڑا اگ اندر سکون آیا ہے حضرات محترم جدی رب نال گل ہو جائے جدی یاری رب نال پہ جائے جڑا رب نال وفا کرے پھر اللہ انج مل پا کے بخاندہ ہے اے گلاں بڑیاں لمبیاں وقت ختم ہو گیا اللہ رب العزت دی بارگاہ اندر دعا ہے اللہ رب العالمین حضرت ابراہیم پیغمبر دی سیرت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین